آخر تے تاڑی تے ماری نے زور دی تاڑی تے مارو اور چاہ دی وجہ تو بھی سر گئی نہیں بھائی جان آگ کے مرامنے تم بھی دور دی گئی آپ پہ کوئی چلو بہرحال ہوں تو سارے ویکھی بیٹھے نا کہ مشاعرہ ہوں انشاءاللہ نیڑے آ گیا دو ہستیاں کسی تعارف دے محتاج نہیں تے میں بھی ہوں جناب سیالوی صاحب مجبور ہویا کھلا کہ ڈاڈے بندے دی فرمائش چونکہ شادی دا مشاعرہ ہے دوہا مشاعرہ نہیں انہوں نے حکم ہویا کہ شادی دے حوالے نال سانو شعر سناؤ تو میں نو حکم دی تعمیل کرنی پوندی ہے جناب سیالوی صاحب چاہ رکھسو کہ رات تصور جیندہ وطیں ساری عمر صحرا ہڈا آپ ہی میں لگ دے جینی ماں پیو تے بھیڑا شاللہ گبرو وسدہ رہیں گھر بار نت آباد رہی آباد رہیں تے لگ دیاں دا پیار نت آباد رہی رات سوار دشمنان دی شالہ نظر نہ لگی رات لگ دیاں پیر وچ کنڈا بھی شالہ نہ چبی شالہ گبرو رب چاہی دکھا کنو بچیا رمیں ماں پیو بیلی بھرا پوری قوم نو بچیا رمیں تیرے سر تے بخت علی گھاٹی چھاں زندہ رہے رات سوار دنیا اتے تیرا نا زندہ رہے ڈٹی رب اتنا تیری ریت نہیں سردار بان میں دعا کرے نا نیک بان ماں پیو دا خدمتگار بان تو ہوں جناب ایک آئین حاسمی صاحب کہ میں کوئی شعر پڑھ رہا نہیں او میاں صاحب بولیں چلو نفرت دیاں گرم ہواواں تو صدران دے پھول جلسی ویندن نفرت دیاں گرم ہواواں تو صدران دے پھول جلسی ویندن جے ہووے نیت بد بھائی والا دی بھائی وال دے حق رگڑی ویندن کدی مگر سعید قطارہ ان ساری گلے بھگت تہاڑیاں دی اوے کہے دور دھوپائی چھاں ورگی یا چھاں تے ہی منہ تڑکی ویندن نیت روسے آلہ پھا کھاندا ہے اوے کوئی کہے نو نگل شہید نہیں سکدا بندیاں دا فقط حیا کھاندا ہے تے ہمو کملا مشکی نانگا دے اوے جڑا بسیاں غلطی کر بیٹھا اوے چنگا آندا ہے ہون دے لالچ نو لیلا الٹا آپ کپا کھاندا ہے چنگا مہربانی جناب راز صاحب نے فرمایا تو شہید اپنی فوج وچ گوریلا تے من پلاکی دکھاون دی کوشش نہ کر تو شہید اپنی فوج وچ گوریلا تے من پلاکی دکھاون دی کوشش نہ کر تو کوئی جپا ہے تا اپنے علاقے تے من کیاکی دکھاون دی کوشش نہ کر اور جڑے کالے سکول تو پرداریاں اس تے ٹوٹے میں کل تائیں ڈوینداریاں ساندی بلی اسانو میاؤں کر لوے اے چلاکی دکھاون دی کوشش نہ کر تے ہیٹھا ٹھیکا خوش آمد تو اتا نہ چاہ تیرے موٹے یا ڈھاکاں دی کائی لوڑ نہیں میرا دل دھوکے بازاں تو دریا بدائے تیریاں مٹھیاں ٹھپاکاں دی کائی لوڑ نہیں نقد و نقدی دا سودا ہے میرے دوستا میں شہید اگے چوراں دا لٹیا پیا اوے دل دے بدلے اتھائیں دل وٹانا ہے تا مینوں ادھارا لے گاہکاں دی کائی لوڑ نہیں میرے سینے تے نفرت تے پتھر نہ رکھ دل دھڑکدا جو ہے رج کے دھڑکن تے دے میرے سینے تے نفرت تے پتھر نہ رکھ دل دھڑکدا جو ہے رج کے دھڑکن تے دے پورے سا ہو ونجن تیری جھولی دے وچ اپنی باواں دی سولی تے لڑکن تے دے میں شہید ہوندا اڈن تو بیکار ہاں کہ
قید کر چھوڑے اگاں بادھا نہ کر جداں ڈھکیا پیاں ہون تا پر چھوڑ دے توڑے پنجرے دے وچ رج کے پھڑکن تا دے ہوں جناب انتظار دیا گھڑیاں ختم جائیں دی واری آ گئی ایسا حسین بلا دسائیں کہ کسی طرف سے محتاج نہیں لیکن میرا بھی حق بنتا ہے تیری ساری دھرتی تے نگرانی ہوے تے اللہ تینوں دل پسند رتبے دے وے گلی چوں جے لگے گلی مسکراوے دعا ہے تینوں رب آنند رتبے دے وے سب ذاتے ددینے جدامی صدیوے غریباں تے نظر کرم کر چھڑے نائے ہے لجپال مخلص سخی تے امیر خدا تینوں اس تو ہی بلند رتبے دے وے جناب صاحب زیادہ میاں مشتاق زوردار تالیاں جناب زوردار تالیاں بسم اللہ الرحمن الرحیم معزز سامعین السلام علیکم جی مخدوم صاحب تشریف لائے ہو مخدوم صاحب میں کہ پڑھنا چاہتا تو میں چلو جی وہ ملک صاحب جی انتظار کر دے پہ جی جنہیں حکم بزرگ شہر ہو میرا حق تو پہلے میرا بنتا ہے جی وہ تسی حکم دیو تو میں جی ٹھیک ہے جناب بہت شکریہ مہربانی بہت اچھا مشاعرہ میرے پیارے بھائی جناب محترم بار قاسم کالوانہ صاحب نے پڑھیا میرے بزرگ میرے بڑے بھائی جناب مخدوم رب نواز ہاشمی صاحب ملک حاجی شیر محمد کھچی صاحب میرے پیارے عزیز سمی سیفو صاحب بھائی سو چل دیں توجہ مار صاحب بھی انہیں استاج لے آئے چونکہ وہ فرماندے بیان مسلسل مشاعرے انیندرے جگراتے تھکاوٹاں جو چند منٹ حاضری اگر توجہ کر سو ساڑی ڈیوٹی منظور ہو ویسی ایک تاڑی مارو میں حاضری شروع کرتا مفت قدامی نہ نہیں نکلے پہلے پوتر کو ہم نے پمدن مفت قدامی نہ نہیں نکلے پہلے پوتر کو ہم نے پمدن شہر مدینہ چھوڑنا پمدا ہے کربل ڈیرے لامنے پمدن بول مشتاق جہان نکائی نہیں اوکھا وقت کے دین تے آوے سر سنگاتے کیوں نہ ہو میں ندر قرآن سنامنے پمدے میرے پیارے بھائی جناب رائے 70 روپی صاحب جناب محترم رائے محمد اشرف سیلوی صاحب بھائی تصور صاحب بالخصوص رائے واجد کلا صاحب رائے انصر کلا صاحب نے توجہ ماں پیو نو ڈھاک چاوندہ دی تاج تائیں اجر کسے نہیں ماں پیو نو ڈھاک چاوندہ دی تاج تائیں اجر کسے نہیں کھلے لڑدین پوتر جدادا تے کیتا کولتائیں سبار کسے نہیں کلوانہ صاحب جمیدہ مشتاق مزاراتے لئی بھائیں کے خبر کسے نہیں سنگ مار مار لگلے کوئین تے گئے لکھتی پیو دی خبر کسے نہیں بڑی مہربانی جناب بہت شکریہ رہ ریاض بٹی صاحب نے توجہ بھائی گنے گارے
مرد معاشرے دا کتھا مرد حیا دیاں ڈھائیاں گنہگار مرد معاشرے دا کتھا مرد حیا دیاں ڈھائیاں اس جرم وچ ایک آدھ مجرم نہیں ہے ہر کئی باریاں مائیاں تے نا شرم دا بھوک مشتاق کیا ہے آج بے شرمی دیاں شائیاں وہ دیاں سرا تو تلے تائلہ چھوڑیں پہلے پیوما پگڑیاں لائیاں بڑی مہربانی میرے پیارے بھائی جناب محترم ملک غلام محمد کمو صاحب جناب ملک محمد امیر کمو صاحب قبلہ و کعبہ پیر سید یاسین شاہ صاحب نے توجہ بھائی جاتی قتل بے شرمی نائی قتنی قد شرم دی مرد نہ ڈھایا جاتی قتل بے شرمی نائی قتنی قد شرم دی مرد نہ ڈھایا وہ اسے بوئے تے پوتر بھی اپڑ گیا ہے پیو وجن مسائیں رایا جاتی قتل میں شرمی نائی قتنی قد شرم دی مرد نہ ڈھایا اسے بوئے تے پوتر بھی اپڑ گیا ہے پیو وجن مسائیں رایا تے کدی بھی برے آئی دینا جمنا او مرد حال مشتاق نہ بایا دھی اطلاع کیتے آنائی تھک دی پاک پیو نہ سر تو لایا بڑی مہربانی جناب بہت شکریہ آخری دوڑا پریشان نہیں ہونا بھائی بندہ کدو شروع ہویا ہے بھائی مکے جدر تو کھڑک بٹھانیاں دے گھٹ گئی ہے قیمت گیو دی مکے جدر تو کھڑک بٹھانیاں دے گھٹ گئی ہے قیمت گیو دی بھول گئے قانون شریعت دے ود گئی ہے ویلیو شو دی تے منہ دے لگ مشتاق کیا لے وہ جدے مرضی آئی جو دی دھیاں سرا تو تلے ویلے کی دل پٹھی سیمت ویک کے پیو دی بڑی مہربانی جناب بہت شکریہ میرے پیارے بھائی جناب محترم ملک محمد اسحاق کھوکھر صاحب پنجاب پولیس جنگ بڑی مہربانی جناب کھوکھر صاحب بہت شکریہ جناب رائے واجد کلا صاحب جناب رائے انصر کلا صاحب بڑی مہربانی بہت شکریہ بھائی سیف بھائی نے توجہ سچل سبھی بھائی لگ ویندن گھر لج پالیاں تے ڈاکائیں حوصلہ دام نہیں آخری بندے تائی دے توجہ بھائی لگ ویندن گھر لج پالیاں تے ایڈا کہیں حوصلہ دام نہیں 40 سال نہ رکڑی رات تکھیاں جو مویا قبروں ویندے خام نہیں تے مشتاق پیاسے کسرا بندہ ہے او سوکھے لبدے نیت زم زم نہیں اچھے کدنے نام زمانے تے ایڈا سوکھا کام نہیں بڑی مہربانی جناب بہت شکریہ جناب محترم ملک محمد امیر کمو صاحب جناب ملک غلام محمد کمو صاحب نے توجہ میرا پیرا تو ہی شیر سکتی بیٹھا جی میں وپاری دا منڈی تو پہاڑی چوک بائندہ ہے تو آئی تو سننا ہے جی بڑی مہربانی جناب محترم رائے ریاض بٹی صاحب بہت شکریہ بھائی حولا مالا اپنا بنائے بھج بھج کے مگر جنون حولا بالا اپنا بنائے بھج بھج کے مگر جنون پلو نہ الٹا کوڑیا کاراندائی ہر پرے تے ہر قانون آنکھیں لگ مشتاق مغالتے کٹ اے دکھ لائندائی کون سکون نہیں لاش جدادا نال بنیندہ ہے بس تان دل خون بڑی مہربانی بہت شکریہ